بسم اللہ الرحمن الرحیم. السلام علیکم. ویلکم ٹو مائی چینل دا بیوٹی رائٹر. آئی ہوپ یو آل ویل. آئی پرے دیٹ گاڈ بلیس یو اینڈ کیپ یو سیف. می یو اسٹے اوے فرام آل ٹربلز اینڈ کلائمیٹس. آمین. ان ٹوڈیز ویڈیو آئی ہیو براٹ ویری امیزنگ اسٹائلش سوپ ڈش ڈیزائن آئیڈیاز وچ یو کین سی اینڈ وچ یو ول بی ایبل ٹو گیٹ آسم اینڈ ڈفرنٹ سوپ ڈش کلیکشن. آئی ایم شیئرنگ ویری بیوٹیفل اینڈ یونیک سوپ ڈش کلیکشن فار یو گائز. یو کین بینیفٹ اینڈ آئیڈیاز فرام مائی ویڈیو. سو دے آر شیئرنگ ان دس ویڈیو آن مائی چینل. اف یو آر واچنگ دس ویڈیو فار دا فسٹ ٹائم سو سبسکرائب مائی چینل اینڈ کلک دا بیل آئیکن ٹو گیٹ نوٹیفیکیشنس آف اپ کمنگ ویڈیوز. واچ دا ویڈیو ٹل دا اینڈ. دا ویڈیو ہیز اے کلیکشن بیوٹیفل سوپ ڈش فار یو گائز. کیپ واچنگ, کیپ انجوائنگ, کیپ گیٹنگ آئیڈیاز. تھینک یو. Be happy to see. Allah Hafiz.